بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو دوستو؟ تقریباً ہفتہ ہو گیا، میرے ابو اور فوت ہو گئے ہیں، تو اس وجہ سے میں کوئی ویڈیو شیڈیو نہیں بنا سکیا، گھر دے وچ مصروفیات اتنی آ، تو پھر میں ویڈیو شیڈیو نہیں بنا سکیا، تو اج میں ادھر قبرستان آیا ابو اور فاتحہ خانی کیتی ہے کر کے، تو اے پیچھے ابو اور قبر ہے، تو اتھے میں آیا، تو میں آخیا تھوڑی جی نہ دوستوں نے بھی دس دوا، تو اے قبرستان دے وچ میں کھلوتا ہوں، تو سارے دوست میرے دعا کریا ہے، میرے ابو اور اللہ پاک جنت اعلیٰ تو اعلیٰ مقام دے وے، تو ساڈے کول جیڑی کوئی غلطی گستاخی ہوئی ہے تو اسی انہاں دی ابو اور کول معافی منگدے ہاں، تو بڑا دکھ ہے، مینوں افسوس ہے، تو ابو اور غم بھی بڑا ہے کیونکہ وہ ساڈے سراں تے سایہ انہاں دا بڑا قائم آ۔ تو اس طرح ابو اور مینوں بہت افسوس بھی ہے، تو ابو اور سانوں کدی کوئی کام نہ کرن دیندا، اسی تین بھائی ہیں، سانوں کسے نوں کوئی ایڈا کم ہی نہ کرن دیندے، آپ ہی کم شم کردے ہیں، ہن سانوں پتہ چلیا بھی کس طرح یہ کمی پوری کرنی ہے، تو کمی بہت محسوس ہوندی ہے، کم شم تو اسی چلو جس طرح بھی ہے کم کرتے پے ہیں، لیکن انہوں کی کمی بہت محسوس ہوتی ہے سانوں، دکھ تے افسوس۔ ایک بندے نو یقین ہوگی نا، پھر اے بوری اچانک ہی ڈیتھ ہوئی ہے، نہ کوئی بیمار ہن، نہ کوئی گال، نہ بات، اے تقریباً ایک چوبی گھنٹے تو پہلے فوت ہو گئے، بلڈ پریشر ودیا، تے اس تو بعد بلڈ پریشر کنٹرول ہی نہیں رہا، تے اللہ نے پیارے ہو گئے، اج انہوں اٹھواں دن ہے، تقریباً اتوار نو 3:30 کو فوت ہویا، تے اج انہوں نواں دن ہو گیا، تے سارے ویر تے دوست دعا کریا انہاں واسطے، اللہ پاک انہاں نوں جنت اعلیٰ تو اعلیٰ مقام دے وے جی، ساڈی تے پھر دعا ہی ہے، اسی دعا کردے ہیں تے ساڈے والد نوں جنت اعلیٰ تو اعلیٰ مقام اللہ پاک دے وے، کمی تے پھر محسوس رہنی ہے، اے کمی کوئی بھی نہیں پوری کر سکتا،